الرحيم وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا تمام قسم دی حمد و ثنا کہ بریائی دے پاک مطہر معلی کلمے اللہ مالک العلام واسطے نے جو پوری کائنات دا خالق و مالک یدبر الامر علی کل شیء قدیر فعال لما یرید یفعل ما یشاء انگن لا تعداد بے شمار درود و سلام آقائد و جہاں حبیب کبریا والی بطحا سید الاولین والآخرین احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ دی ذات بابرکت انتہائی محترم بھائیو دوستو بزرگو اللہ مالک العلام دی مقدس معلی اعلیٰ و عرفہ کتاب دا ایک مقام ہے رب ارض و سما کلو دعا ہے اللہ میں گناہگار نو دا مفہوم بیان کرن دی توفیق عطا فرمائے رب ارض و سما سنن سنان تو بعد میرے سمیت جتنے دوستو احباب محبت عقیدت مودت چاہت الفت اور پیار دنال تشریف لے کے آئے ہو اللہ سب نو عمل دی توفیق عطا فرما دے انتہائی محترم بھائیو جس طرح تو صحباب دے علم دے اندر ہے سیرت امام معصوم کانفرنس جدے واسطے میرے انتہائی محترم بھائی حضرت مولانا محسن صاحب اور انہوں نے جماعتی احباب انہوں نے بڑی محنت فرمائی اور انہوں نے محنت دا ثمرہ ماشاءاللہ جوک در جوک ساتھی تشریف لے کے آ رہے ہیں اللہ انہوں دیاں محنتاں قبول فرمائے اللہ اجری عظیم نہ نواز میرے ذمہ جو بات ہے ذرا توجہ فرمانا چلو یار ادھر جاؤ اتھا جا کر لگ رو اٹھو میں ایک ہی بات عرض کرنے والا ہوں کہ جس جماعت کی تربیت سرکار مدینہ نے فرمائی وہ جماعت اس کائنات دے اندر سب تو اعلیٰ جماعت صحابہ اکرام اللہ نے انہاں لوکاں دا ایمان ساڑھے واسطے معیار اور کسوٹی بنائے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا رب کائنات نے انہوں نے اس دنیا دے اندر رضا دا سرٹیفکیٹ عطا فرمائے رضی اللہ عنہم ورضوا عنہ صحابہ نے سرکار مدینہ کو لو بڑا کچھ سیکھے لیکن صحابہ اکرام نے کی چیز ضرور سیکھی کہ صحابہ کوئی بھی کم کر دے سی نا تو امام کائنات محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وسلم کو لوگ پوچھتے ضرور سے کہ اللہ دے نبی جی کیا یہ کام جائز ہے یا ناجائز ہے، حلال ہے یا حرام ہے، غلط ہے یا صحیح ہے؟ لیکن اسی بھی سرکار مدینہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے منن والے ہیں، کیا ساڑھے اندر بھی یہ چیز موجود ہے کہ کوئی کام کریے تے سرکار کو لو پوچھئے نبی پاک دی دے بارے حدیث کیا ہے؟ ساڑھے اس معاشرے دے اندر اگر بندہ کو سود کھا رہے انہیں کدی نہیں پوچھا کہ جائز ہے یا ناجائز، یہ بارے سرکار دا آرڈر کیا ہے؟ انشورنس سے پھنسے انہیں بھی کدی نہیں سوال کیتا کہ یہ بارے امام کائنات دا حکم کیا ہے؟ زنا دی دلدل چے پھنسے ہے انہیں بھی کدی نہیں کوئسچن کیتا کہ نبی پاک دے بارے حکم کیا ہے؟ اگر کوئی گھٹا گھٹ شراب پی رہے ہیں انہیں بھی کدی نہیں سوال کیتا کہ سرکار مدینہ دے بارے آرڈر کیا ہے؟ اور ایسے ہی طرح بے شمار ایسے مثال نے، خوشی ہوئے غمی ہوئے سارے بندے اپنی مرضی کر دینا، خوشی بھی اپنی مرضی دی کدی کسے سوال نہیں کیتا، غمی تے بھی کدی کسے سوال نہیں کیتا کہ سرکار دا آرڈر کیا ہے۔ لیکن سرکار مدینہ دے صحابہ اکرام جدوں بھی کو کم کردے سی پوچھتے ضرور سی کہ سرکار جائز ہے یا ناجائز۔ ساڑھا تے اس مسئلے نال تعلق ہی نہیں، اور روزانہ ساڑھے معاشرے سے غلطیاں کیوں بدیاں جا رہی ہیں، اور روزانہ ایسے عمل رپیٹ بار بار کیوں ہوندے نے کہ اسی کدی سوال نہیں کیتا، کدی پوچھیا نہیں۔ او دے بارے بھی تین طبقے نے، کچھ لوگ ایسے نے انہیں پوچھ دے کیوں جی میں نے ویسے ہی ذرا شرم جی آن دی میں تا نہیں پوچھنا، اور دوسرا طبقہ وہ ویسے مفتی ہوندے نے انہوں نے پوچھن دی لوڑ ہی نہیں، وہ آپ ہی مفتی ہوندے نے آندھے سانو سارے مسئلے آندھا پتہ وہ اس واسطے نہیں پوچھتے۔ اور تیسرا طبقہ انہاں لوکاں دا ہوندا ہے کہ جڑے ماشاءاللہ بڑے چودھری ایم پی اے صاحب ایم این اے صاحب انہوں نے ساڑھی شان دی لائق نہیں کہ اسی مولوی نے مسئلہ پوچھا، اور پھر اسی طرح دن رات یعنی ایسے غلط مسئلے رپیٹ ہوندے، لیکن صحابہ اکرام کوئی بھی کم کر دے سی سوال کر دے سی۔ وہ دی دلیل ہے ذرا توجہ فرمانا۔ امام کائنات طبیب کبریاء محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا دیوانہ، اللہ دے نبی دا پروانہ، حضرت عمر آنے نے ایک دن انجوی ہویا ہے صحیح بخاری دے اندر اندنے حملتو علی فرسن فی سبیل اللہ، حضرت عمر آنے نے میرا ایک بڑا قیمتی کوڑا ہے سی، میں اپنا قیمتی کوڑا اللہ دی راہ تے صدقہ کر چھڑے آوے، ایک بندے نو میں دے چھڑے آئے، آندھنے پر ہویا انج کہ جیس بندے نو میں کوڑا صدقہ کیتا تھی، الذی کان عندہو فَأَزَاهُ الَّذِي كَانَ عِنْدَهُ، آدھا جس بندے نو میں کوڑا دیتا تھی انہیں اس کوڑے دی قدر نہیں کی تھی، اس کوڑے دا خیال نہیں کیتا۔ حضرت عمر آندے نے جدو میں چیز ویکھیے میں نو بڑا دکھ لگا وے، آندے نے فَأَرَدْتُ ان اشتریہو، حضرت عمر آندے نے کہ میں ارادہ کیتا کہ ہوئے نا میں دے کلو کھوڑا خرید لینا وا، اور نال حضرت عمر آندے نے میرے دل دے اندر بھی چیز پیدا ہو گئی، وَظَنَنْتُ أَنَّهُ يَبِيعُهُ بِرُخْصٍ،
کہ اس بندے نے گھوڑا مینوں سستا دے دینا ہے کیونکہ مینوں صدقہ کیتا ہے۔ آندھنے پر ناری جدو میرے ذہن چ خیال آیا ہے تے میں آکھیا میں سرکار مدینہ نو پوچھتے لواں کتے کم غلط نہ ہو جاوے۔ آدھا میں سرکار مدینہ دی خدمت اقدس سے آیا ہوں تاکہ میں ایک کوئی گل عرض کرنا چاہنا ہوں صحابہ کوئی بھی کم کر دے سی سرکار نو پوچھ دے ضرور سن۔ آدھا میں سرکار دی خدمت اقدس سے آیا میں آکھیا اللہ دے نبی جی انج گھوڑا میں صدقہ کیتا ہے ایویں اس بندے نے قدر نہیں کیتی۔ اللہ دے نبی جی انج میں گھوڑا واپس لینا چاہنا وا۔ آدھے جدوں سرکار مدینہ نے میری ساری گل سنیے اللہ دے نبی آدھے نے فقال لا تستری اللہ دے نبی آدھے نے گھوڑا نہ خریدی ان آتاقہو بدرہم نبی پاک آدھے نے اگرچہ او بندہ گھوڑا تینو 1 روپیے دا بھی دے وے تاوی نہ خریدی۔ حضرت عمران دے نے میں آکھے بھی دے چنگا ہویا نبی پاک نو پوچھ لے تے جے نہ پوچھ دا تے کڈا کام خراب ہو جانا کہ میرا ایڈا قیمتی گھوڑا ہے تے سرکار آندے نے روپیے دا بھی نہیں لینا۔ آندہ میرے واسطے حیرانگی سی بھی اور روپیے دا کیوں نہیں لینا؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کیوں آکھے؟ اور پھر نبی پاک نے وضاحت فرمائی ذرا توجہ فرماؤ۔ امام کائنات طبیب کبریاء محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پروانہ اندر اللہ دے نبی دا دیوانہ حضرت عمر آندے نے کہ سرکار مدینہ نے پھر وضاحت کی دیئے اللہ دے نبی آندے نے عمر فَإِنَّ الْآئِدَ فِي صَدْقَتِهِ قَالْآئِدِ فِي كَيْئِهِ سرکار مدینہ آندے نے عمر او کوئی بھی چیز اللہ دی راہ تے صدقہ کر کے انہوں واپس لینا ایویں ہی ہوندا ہے جویں اپنی قید تے الٹی کر کے چٹ لینا ہوندا۔ حضرت عمران نے میں آکھیا تے کام ہی بڑا اوکھا سی بھی کیڑا الٹی آپ دی چٹے بھائی ساڈے کئی بیلی الٹیاں چٹن والے ہوندے مسیتے 2 ٹوٹیاں لوا دین تے جڑا بھی کوئی پرانا آویا 2 ٹوٹیاں میں لوائیاں اللہ دا مڑے انہاں کولوں ثواب لویں یعنی ساڈے ہاں تے او تے انہاں قیمتی گھوڑا سی انہاں تے گھوڑا اللہ دی راہ تے صدقہ کیتا ہے تے اساں تے کدی کھروڑا نہیں رب دی راہ تے صدقہ کیتا جڑے ہون والے مسلم لیکن انہیں نبی پاک کو پوچھیا ضرور ہے اور اسی کئی غلطیاں بار بار ریپیٹ کرنے ہیں کیوں کہ اسی نبی پاک کو سوال نہیں کرتے پوچھتے نہیں مولانا کولوں کہ حضرت سرکار مدینہ دا آرڈر کیا ہے۔ میں مثال دینا وضو تے وہ ہی کر دیو نا وضو حدیث چاہتا کہ اسباغ الوضوئی علی مقارئہ سرکار آندے نے کہ وضو جیسا بھی موسم ہوئے ٹھیک کرنا چاہیے لیکن ساڑھے پاکستان جیسا وضو بھی مشین نہیں کر دینے لوگ حدیث سے دونوں نبی پاک نے فرمایا کہ چلو لو تے مل کے تو وہ پھر لو پھر مل کے تو ان پاکستان سے ٹوٹی چھڑ دینا ایک وری انجنو کیتا ایک وری انجنو کیتا تے کئی بیلی انج والے بھی ہوندے نے اتھر آ کے ایویں جھٹکے دیتی رکھ دینا وہ بھی آندا وضو ہو گیا اور وضو بڑی سپیڈ نال کر دے بندہ کہے بھی بھائی چھیتی کا دی آخر مولوی جی نماز لگی جاندی تو میں لنگی جاندی تو لنگی جان دے لیکن وضو اگر ٹھیک نہ ہے تو نماز کس طرح ٹھیک ہوئی۔ اور نبی پاک دی صحیح بخاری دی حدیث ہے التعنی من اللہ والعجلت من الشیطان سرکار آندے نے کہ جلد بازی شیطان دی طرف ہوندی اے جڑے چھیتی وضو کر دے نا کئی بابے تے سویرے ملو تو کھنڈی پھاڑ کے پھردا ہوندا لتوں لنگا ہویا میں کی ہویا او وضو کھانے تے ڈگ پیا تھلے تے میں تینوں کنے آ کے دے تو پھرتیاں وکھا بھائی جدوں نبی پاک نے فرمایا کہ کم سکون نال کرو اطمینان
یہ غلطیاں روزانہ کیوں ریپیٹ ہوندیاں نے؟ پوچھو کہ اللہ دے نبی دا آرڈر کیا ہے، نبی پاک دی تعلیم کیا ہے؟ اور پھر جڑے جلدی وضو کر دیں تسی کدی ویکھیا کسے دی کونی سکی رہ گئی تو انہوں آکھو بھاؤ دے دی کونی سکی وہ اتھوں پھاڑ کے مال دیندہ اللہ ٹھیک ہو گیا ہوں تے کئیاں بندے دا گٹا سکا رہ جانا میں کئیاں نے ویکھیا تو انہوں دسو بھی جڑا چھتی وضو کر گیا جلدی یار تیرا گٹا سکا ہے وہ تھوکلا کے گلا کر لیں وہ بھی آندہ میرا وضو ہو گیا۔ حالانکہ ابو داؤد دی حدیث ہے جس بندے نے وضو کیتا ناخر جنی جگہ خشک سرکار مدینہ نے انہوں دوبارہ وضو کرن دا حکم فرمایا، نبی پاک نے فرمایا دوبارہ وضو کرو۔ یہ غلطیاں روزانہ ریپیٹ ہوندیاں نے کیوں؟ اسی کدی پوچھیا نہیں پاں غسل دا طریقہ آئے یا نہ آئے، وضو دا آئے یا نہ آئے، اسی سوال نہیں کر دے۔ کئی رمضان دا مہینہ ہوندا یا عام حالات چ بھی نماز کھڑی ہوئے تو سڑکاں تے دوڑ لگی ہوندی دبڑ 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 دبڑ، میں کی ہویا پیچھے کو پولیس لگی ہے اکھے نہیں نماز لنگی جاندی۔ اور میں آکھیا اللہ دے نبی نے فرمایا علیکم بالسکینہ، نبی پاک نے نماز سکون نال اطمینان نال پڑھو، ما ادرکتم فصلوا ما فاتکم فاتموا، نبی پاک نے جڑی ملی ٹھیک ہے جڑی رہ گئی دوبارہ پوری کر لو، لیکن جلد بازی منع ہے۔ اور یہ غلطیاں روزانہ ریپیٹ ہوندیاں اور یہ قوم نہ نسنا چھڑ سکتی نہ مشینی طریقے نال وضو چھڑ سکتی، پھر انہاں دے گٹے بھی سکے تے کونیاں بھی سکے تے ایویں نمازاں پڑھی جاؤ۔ یہ غلطیاں روزانہ کیوں ریپیٹ ہوندی ہیں؟ اسی کدی پوچھیا نہیں۔ شادی کر دے ہو نا شادیاں تے تسی کدی پوچھیا رات نو کڑیاں نچ نچ کملیاں ہو جان مولوی جی سرکار دے بارے آرڈر کی۔ آج کل رسم مہندی بڑی عروج تے تو تسا کدی پوچھیا جی ساڑیاں کڑیاں منڈے کٹھے نچی جاندے نے دسو جائز ہے کہ نہیں جائز؟ ایسا کیوں ہوندا ہے؟ کلمہ نبی پاک دا پڑھ دے ہو مرضی اپنی کر دے ہو۔ تو میں عرض کیتا کہ صحابہ اکرام کوئی بھی کم کر دے سی سرکار نو پوچھ دے ضرور سی، اور ساڑھے اندروں غلطیاں اور بے دینی کیوں ختم نہیں ہوندی کہ اسی پوچھ دے نہیں۔ حضرت توجہ فرماؤ، امام کائنات طبیب کبریاء محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے پروانیاں دا ذکر کر رہے ہیں، اللہ دے نبی دے دیوانیاں دا ذکر بیا کرنا کہ سرکار مدینہ نے اجنا صحابہ دی تربیت کیتی ہے سی۔ اللہ دے نبی دے صحابہ اپنی مردی نہیں سی کر دے، کوئی بھی کم کر دے سی سرکار دا آرڈر پوچھ دے دن، سرکار دا حکم پوچھ دے دن۔ اور ساڑی بے دینی ختم کیوں نہیں ہوندی، ساڑے معاشرے دی اصلاح کیوں نہیں ہوندی کہ اسی سوال کرنا بھی شرم سمجھنے ہیں، سوال کرنا بھی اپنی شان دے خلاف سمجھنے ہیں، تاں کر کے تے سانو معلومات نہیں تے دردانہ ہی اے غلطیاں رپیٹ ہوندیاں نے۔ آویک میں عرض کر رہا سا آج صحیح بخاری دی حدیث سماعت فرما لینا، میں عرض کر رہا کہ صحابہ کوئی بھی کم کر دے سی سرکار نو پوچھ دے ضرور سی۔ وَأَنْ كَعْبِ بْنِ مَالِكٍ، نبی پاک دا پروانہ اللہ دے نبی دا دیوانہ حضرت کعب بن مالک آنے نے انہم کانت لہم غنم، آنے نے اللہ نے میں نو بکریاں بڑیاں دیتیاں تن، اللہ نے میں نو بکریاں دے نال نوا دیا سی، سلانامی پہاڑ دے کول میریاں بکریاں چردیاں رہنیاں سی۔ آنے نے ایک دن انوی ہویا ہے فَأَبْصَرَتْ جَارِيَةٌ لَنَا سَاتٌ مِّنْ غَنَمِنَا مَوْتًا، آدھنے جڑی بکریاں چران والی میری لونڈی ہے سی، میری نکرانی ہے سی۔ آدھنے ایک دن انجوی ہویا ہے اس لونڈی نے ویکھیا کہ ایک بکری مرن دے قریب ہو گئی ہے، او دی جان نکلن لگی ہے، تو اس لونڈی نے پھر کی کیتا ہے فَقَصَرَتْ حَجَرًا، انہیں ایک پتھر پکڑیا تے پتھر توڑ کے او دی نوک دے نالی انہیں بکری نو حلال کر چھڑیا ہے۔ تو جدوں نے بکری حلال کی تھی یعنی ایک تے پتھر نال بکری حلال ہو گئی، دوجا کیتی کسے عورت نے ہے سی۔ حضرت کعب بن مالک آنے نے کہ جدوں میں نو پتہ لگائے لونڈی نے بکری ذبح کیتی ہے نالے پتھر نال کیتی ہے، آنے نے
میں سارے لوگوں نو آرڈر دے چھڑیا آنے میں آکھیا فقال لهم لا تأکلوا میں آکھیا بھائیو اس بکری دا گوشت نہ کھایا جے اس بکری دے قریب نہ آیا جے آنے جنی دیر تک میں سرکار مدینہ نو پوچھ نہیں لیندہ آنے میں نبی پاک کو پوچھ لوں بھی یہ کام صحیح ہے کہ نہیں کیوں کہ یہ واقعہ پہلی دفعہ پیش آیا کہ کسے عورت نے بکری حلال کی تھی اور دوجہ یہ بھی کام پہلی دفعہ ہویا کہ کسے نے پتھر نال حلال کی تھی اگر پہلا انجدہ واقعہ پیش آیا ہوندہ پھر تے قابل اعتراض کوئی بات ہے ہی نہیں پھر تو رولا ہی کوئی نہیں تے کام من مالک آندے بھی بھائی اندہ گوشت نہیں کھانا جنہ جر نبی پاک نو پوچھ لیں اچھا اجے بھی ساڑھے معاشرے تے جہالت ہو سکتا تو آڑے علاقے ساڑھے راوی چلے جاؤ نا اجے بھی کو دے سوانی ککڑی حلال کر دے نا تو آنے یہ مکروہ ہو گئی ہے وہ مرغی نہیں لوگ کھان دے اکھے عورت نے حلال کیتی ہے تو یہ مکروہ ہو گئی انہیں نیڑے نہیں جان دے میں یار انہوں تکبیر آن دی مرغی لال کر دی کوئی ہوتے کہہ رہا گیا اکھے نہیں جنہیں ایسا کونی کھانی ہے مکروہ ہو گئی تو میں 36 سال بڑی نال تینوں رہن دین ہو گئے تو نہیں مکروہ ہویا بس وہ کلی مرغی مکروہ ہو گئی پھر روز روٹی پکان دی وہ کوئی مکروہ نہیں ہوندی بس انہیں مرغی لال کی دی وہ مکروہ اجی جہالت اور یہ جہالت کیوں ہے کسی کدی پوچھیا نہیں اگر اسی پوچھیا تو جہالت ختم ہو جائے نا یہ روزانہ غلطیاں کیوں رپیٹ ہوندی ہیں اب بلکہ کئی دفعہ یہ بھی غلطی ہر عید تے یا روزانہ بھی رپیٹ ہوندی اب بکرا لال کرو عید آ جائے میرے رنگے مولوی ناخل مولوی جی آیا ساڑا بکرا لال کرے جی اچھا میں سنت دے مطابق شاہ رکھ کٹی بکرا لال ہو گیا ہن جن دی شاہ رکھ کٹی انہیں چٹ پھڑکنا دے آیا نا ان دی جان کتے چھتی نکلنی انہوں نے اللہ مولوی توں کہ میں بکرا لال کیتا ساڑا مولوی چھری پھیر دا بکرا دویا ساں نہیں لیندہ توں چنگا لال کیتا گھنٹے دا پھڑکی جاندہ میں باجی جی تسی اونج دا لال کرانا ہوں میں کر لینا اونج دا بھی کرا لو کہ بکرا دوجا ساں ہی نہ لگے کی مطلب چھری پھیری جاؤ پھیری جاؤ پھیری جاؤ وہ سفید تاگا کٹ دیو جدا حرام مقد نال تعلق اوڑا خون باہر نکلتا ہے نا انہوں دم مصفو آندے حرام خون وہ سارا گوشت دے ویچ ہی رہ جاندے ماشاءاللہ کئی مولوی دے یہ مرغیاں لال کر دینا بچارے لال کر دینا تو آنوں دے دوجے دے ہاتھ سے آئی ہوتی لبی مرغی لال ہو کئی بکرے لال کی تے تیز چھری ہوئے بکرے دی تون لا کے پرلے پاسے رکھ دے یعنی وہ آندے نے جی ساڑھا مولوی دا لال ہیں جی کر دے مطلب ہے کہ پھر وہ گوشت آئے نا کسائی کو گوشت لے گیا وہ شاپر سارا خون نالی بھریا ہوں بھی گوشت نال خون دا کی تعلق وہ حرام خون گوشت دے وچ رہندا جڑا بیماریاں دا سبب بن اور کیوں جہالت اے روزانہ غلطیاں کیوں رپیٹ ہوندیاں نے کیسی پوچھ دے نہیں شادی کرو تے تا نہیں پوچھو گے غمی کرو تے تا نہیں پوچھو گے کل کرو تے اپنا مذہب ساتہ کرو تے اپنا مذہب تیجا کرو تے اپنا مذہب اکیا کرو تے اپنا مذہب سارے دے سارے عمل کر دے اپنی مرضی نال پر کوئسچن نہیں ہے سوال نہیں اگر سوال کریے تے پھر مسئلہ حل ہو جاندہ ہے تو میں تارز کر رہا کہ صحابہ کوئی بھی کام کر دے سی پوچھ دے ضرور آج تو بات تسی بھی پوچھو گے کہ نہیں بھی شادی سنت مطابق کیویں ہوندی ہے غمی کیویں ہوندی ہے اور معاملات کیویں نے حضرت توجہ فرمانا صحیح بخاری امام کائنات طبیب کبریا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابہ دا تذکرہ کردہ پہ آؤں اور میں گناہگاری کوئی پوائنٹ دے گلبہ کرنا کہ نبی پاک نے آج انہا لوگاں دی تربیت فرمائی ہے سی اپنی مردی نہیں تھی کر دے کوئی بھی کم کر دے تھی سرکار نو پوچھ دے ضرور سن تے جے تسی سرکار دے منن والے ہو کوئی بھی کم کرے ہو تے پوچھو تے صحیح مولوی جی ایدی دلیل کی ہے سرکار دا آرڈر کی ہے ایدے بارے نبی پاک دی حدیث کی ہے حضرت جی جے تسی ایس کام دا آرڈر دین دے ہو ایدی بھی دلیل
دلیل چاہیے، ریفرنس چاہیے، حوالہ چاہیے، تے جدوں انج دیاں گلاں کرو گے تے پھر بار بار غلطیاں رپیٹ نہیں ہوندیاں۔ اور پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پروانہ، اللہ دے نبی دا دیوانہ حضرت عقبہ انہیں نکاح کیتا ہے، انہاں نے شادی کیتی ہے، اور جدوں شادی ہو گئی صحیح بخاری دے اندر ایک بی بی آندی عقبہ تو تے بڑا ظلم کیتا ہے، بڑا غلط کیتا ہے۔ آندھا غلط کی کرنا ہے، میں تے نکاح کیتا ہے، آندھا نکاح تے چنگا کیتا ہے۔ او بی بی آندھی اللہ دے بندیا، جس عورت نال تو نکاح کیتا ہے لگدا لا علمی چکر بیٹھا ہے، تینوں پتہ ہی کوئی نہیں سی۔ صحیح بخاری جے لکھیا آوے، آندھا انج لگدا آندھی بی بی آندھی اللہ دے بندیا، تینوں بھی دودھ میں پیایا ہے، اینوں بھی دودھ میں پیایا ہے، اے تے رشتے چ تیری رضائی پہن لگ دیئے جدے نال تو نکاح کیتا ہے، اے تیرا نکاح تے غلط ہو گیا ہے۔ او دے پیرا تھلوں زمین نکل گئی۔ اے نبی پاک دا صحابی مکے دے اندر، سرکار مدینہ مدینے دے اندر، اور جناب نے فوراً تیاری کیتی ہے کہ میں جاواں تے سرکار نو پوچھ کے آواں اللہ دے نبی جی لا علمی سے غلطی ہو گئی ہے، ادا جواب کیے، ادا حل کیے کہ میں تے اپنے اللہ ٹھیک کیتا ہے پر میرا نکاح غلط ہو گیا۔ پاکستان سے بھی نکاح غلط ہو جاندے نے کہ نہیں؟ ایتھے صحیح پڑھاوو بھی غلط ہو جاندے۔ کئی بری میں چھتی کی نکاح شکاح کو نہیں پڑھاندا، جتھے نکاح پڑھاوا میں روڑا جو پینا میں اور تھوڑے جن کو مرضی پڑھا لو بھائی۔ وہ دی وجہ ساڑھے ہاں مثلا منڈے دا نکاح کیتا، ایک بری کیا ہے نا بھی فلانے دا منڈا اینے حق مارچ، فلانے دی کڑی اینے حق مارچ قبول ہے، او گوان دا قبول ہے، دعا دے دو بارک اللہ لکا وعلیکا وجمع بینکما فی خیر۔ لو اوتھے بڑھو لے مولوی نے ترائے بری کو نہیں آکھ، یہ تو نکاح ہی کو نہیں ہویا، مولوی نے ترائے بری قبول قبول کو نہیں آکھ۔ اچھا تسی میں کیا نا کہ صحابہ اکرام پوچھ دے تے کسے مولوی نے پوچھو تو صحیح یہ 3 واریاں لکھیاں کتھے نے؟ اجنہ 3 واریاں دا روڑا پائی رکھ دو، لکھیاں کتھے نے؟ کو دلیل تے چاہی دیا، کو ریفرنس لکیر دے فقیر نے، سنت مطابق دعا مانگ دو، لے مولوی نے دعا کو نہیں کی تو پہلی بات دعا کی تھی بجڑی سنت مطابق بڑی بارک اللہ لقوا علیکا جمع بینکما فی خیر۔ یعنی یہ کیوں مطلب ہے کہ ساڑھے جیسا بندہ نکاح نہیں پڑھا سکتا؟ کیوں؟ او دی کوئی وجہ ہے کہ جہالت کیا ہے۔ حالانکہ ابو داؤد اٹھاؤ ساڑھی تو ایک واری بھی نہیں بان دی مولویاں جی نہ 3 پکیاں کیتیاں، صحیح اگر دیکھو تے حق کو دے باپ دے کہ دا باپ آکے بھی پتر میں اپنی کڑی دا نکاح تے نو دیتا، نکاح ہو گیا، باپ دا حق دے۔ اور میں نو یاد ہے ساڑھے 1998 ایک بڑے حضرت سی آج کل انہاں کتاب قرآن دی تفسیر لکھی، میرے نال محبت سمجھو نہ ہے جی نکاح تو صحیح پڑھانا ہے، میں کہا جی ٹھیک ہے، اتو میں نو آکھن سنت مطابق پڑھانا ہو، آپ بڑا صاحب علم بندہ پڑھاؤ آپ بھی سکتا ہے، اور میں نو آندھا جی سنت مطابق پڑھانا ہے۔ جدو انہاں 3 کو بری ایک گل ریپیٹ کی تھی نا تو میں آکھا جی سنت مطابق پڑھانا اپنے بزرگاں نو اگے کرو، پھر ساڈا پند مکاؤ۔ میں پھر بزرگاں تواڈے دا حق بندا نا کہن گے پتر میں اپنی بیٹی دا نکاح تینوں دیتا، اور پھر انج ہی ہویا، انہوں پتہ سی کہ واقعی گل ٹھیک ہے۔ ان دے باپ نے کیا ایتھے ساڈے جڑے بزرگ نے انہاں نوں شرم آوندی اسی مولوی وچ وکیل بننے، وکیل پیسے لیندے نا فیس، مڑ انہاں کوئی ایسی کرنے ساڈی بھی تو فیس بندی ہے نا، وکالت کرنے ہیں نا، یہ بابے آکھ نہیں سکتے اسی وکیل ہاں، چنگا وکیل بنایا 3 واریاں تے پکے ہی ہو گئے، بھی تہاڈی تے ایک واری بھی نہیں بندی، تہانوں تے وکیل بنایا سی، چنگے وکیل بنے ہو تسی، آندے جی 3 واریاں ہون تے پھر ہی ہے، جڑا 3 واری نہ آکھے اوندا نکاح صحیح نہیں، جڑا ہاتھ چک کے دعا نہ کرے اوندا نکاح صحیح نہیں۔ اور صحابی دا نکاح بھی تھا نا دیکھو، لیکن انہوں نے نبی پاک نو پوچھئے، بڑی مشہور حدیث ہے صحیح بخاری ذرا توجہ فرمانا،
یہ نکاح نبی پاک نے کیتا ہے، یہ شادی سرکار مدینہ نے کیتی ہے۔ کسی دی شادی چاچا کر دے، ماما کر دے، دادا کر دے، باپ کر دے، پر میں صدقے تے قربان جاواں صحابی دی قسمت تو صحابی دے مقدر تو جنہاں دی شادی تے نکاح سرکار مدینہ نے فرمائی۔ حضرت توجہ فرما، امام کائنات طبیب کبریاء محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی خدمت اقدس دے اندر ایک آن والی بی بی آئیے، آنکھیں دی آہا بولا کا نفسی آنی سونے میں تواڈے نال نکاح کرنا چاہنی سرکار مدینہ نے ایک نظر ویکھے آئے تے نظراں جھکا لیاں نے، کول سرکار دا پروانہ کھلوتا ہے، آندا سونیا جے تہاڈا شادی دا پروگرام نہیں ادے نال میرا نکاح کر دے۔ تے سرکار مدینہ نے او نکاح دی خواہش رکھن والیا فَحَلْ عِنْدَكَ مِنْ شَيْءٍ، کول بھی کچھ ہے ہی کہ کوئی نہ۔ آندہ سونے نبی جی آجڑی چادر بننی پھرنا اس تو علاوہ تجھی شے کول کوئی نہیں، آنکھوں تے ادھی چادرے نو دے سکنا تے سرکار مدینہ دے نہ تیرے کم تے نہ ان دے کم میں، اور پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جا چلا جا لوہے دی انگوٹھی لب کے لیا تے جڑا بیچارہ گلوں ننگا پھردا سی او دے گھر کی ہونا سی، ایک کچھ ٹائم لا کے واپس آیا ہے تے لوہے دی انگوٹھی بھی لبی کوئی نہ۔ اچھا ایمان نال دسیا جی گلوں ننگا سی کہ نہیں؟ صرف تیڑ چادر سی گلوں، تے پاکستان چ کسے گلوں ننگے دی شادی بھلا ہو سکتی؟ اللہ نہ کرے بیچارہ اترا ہی جانا، کسے دینی تو نہیں ہوندی بھی گلوں ننگے نو کون دے بھکھا ننگا پھردا، پر میرے محبوب نے اس گلوں ننگے دی بھی شادی کر چھڈی، ان دی بھی شادی ہوئی۔ امام کائنات محمد الرسول ساڑھے تو شادی بھی کنا دور کہہ جا آگیا، میڈیا دا دور ہے، واٹس ایپ، فیس بک، موبائل دی دنیا اور پھر یوٹیوب دی دنیا، نکیا نو یہ ہر چیز دی اویئرنس ہے۔ ان دے منڈے ٹائم نال ویانے چاہیے دن کہ نہیں؟ اب موبائل دے فتنے چ کڑیاں منڈے ٹائم نال ویاہی دن کہ نہیں؟ اگلے دن معارف والے گیا تے کہ بندہ میں نے آندا جی میرا منڈا مدرسوں فارغ ہویا ہے، تو کو نیک جی بچی ہوئے تے دسیا جی۔ میں انہوں آپ بزرگوں تے کام ہی بڑا اوکھا، نیک بچیاں تے نیک منڈے لبنا، میں اس دور جو بڑا اوکھا کام ہے، میں چلو میں بھی کو ٹرائی کروں گا کوشش، لیکن ایک دونوں موٹا جا حساب دس دینا بھی تو انہوں کوئی انج دی کڑی لب دینا جن نے اجے تک موبائل نو ہاتھ نہیں لایا تے سمجھو بڑی نیک کوئی ولی عورت، ان نال شادی کرے تے جڑی کڑی یوٹیوب کھول دی ہے نا تے واٹس ایپ چلاندی ہے تے فیس بک، ہوتے تقوی شکوے کوئی نہیں، تے جن نے یہ نہیں چلائی تے سمجھو بڑی نیک عورت۔ امام کائنات خیر جڑی بات نہ کر رہے، امام کائنات طبیب کبریاء محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے پروانے نو لوہے دی انگوٹھی بھی نہیں لبی، انہیں خاموشی اختیار کیتی ہے تے ٹر پیا وے، اجے تھوڑی دور گیا ہے تے سرکار نے واپس بلایا ہے۔ اللہ دے نبی آدھے اللہ دے بندیا جے تیرے کول دنیا دی دولت نہیں ہے، اللہ دے نبی آدھے ایک اور گل دس، آندہ جی سونے آؤں سرکار مدینہ محمد رسول اللہ فرمانے کہ ماذا ما اقا من القرآن، نبی پاک نے قرآن یادی
جدو سرکار نے قرآن دی گل کیتی ہے آندا سورۃ کذا و کذا و کذا آندا قرآن دی آوی سورت یاد ہے آوی سورت یاد ہے اللہ دے نبی آندے نے جے تینو قرآن یاد ہے بیٹھ جا تیری گل بن جائے گی تے میں کئی باری آنا بھی ہونا سی آکھیے بھی نکاح ہوندا پڑھاواں گے جنوں 12 سورتاں یاد رہے تے مڑ تے بس اللہ اللہ خیر صلی اللہ کسی دا بھی نہیں پڑھینا کیونکہ آپاں تے ساری عمر دو ہی رکھیاں نے قل واللہ تے انا اعطینٰ یا قل اعوذ برب الفلق 4 سورتاں ہوندیاں 12 سورتاں والا یاد ہی آ کنے نوجوان بیٹھے نے کوئی آکھے مینوں 15 سورتاں یاد نہیں 3-4 ہی ہوندیاں لیکن اندے کول دنیا نہیں سی قرآن ہے اور نبی پاک نے دا نکاح کیتا ذرا توجہ فرماؤ میں نے کہ ایسی غلطیاں روز کیوں رپیٹ کرنے ہیں اس واسطے غلطیاں رپیٹ کرنے کہ پوچھیا نہیں کہ سرکار دا آرڈر کیا ہے سرکار دا حکم کیا ہے نبی پاک دا فرمان کیا ہے اگر اسی ہر بندہ سوال کرن لگ جائے کوئی مولوی مسئلہ کرے فرمایا پوچھو کہ سرکار دا آرڈر چاہیے نبی دی حدیث چاہیے نبی دا فرمان چاہیے مولوی نو دسن لگیا پتہ لگے تینوں پوچھن لگیا پتہ لگے کہ حق کیا ہے سچ کیا ہے نبی پاک دی سیرت کیا ہے کردار کیا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا آرڈر کیا ہے ساتھی ہے تا نبی پاک دی حدیث پوچھ اگر غمی ہے تو نبی پاک دا آرڈر پوچھ اگر کوئی تیجا کردہ نبی پاک دا آرڈر پوچھ اگر کوئی ساتھا کردہ فرما پہ بھائی یہ چگڑے تو روڑے والی گل نہیں میں سرکار دا آرڈر چاہیے سرکار دا آرڈر مل جائے تو میں ساتھا 7 وری کرنوں تیار روڑا دے آرڈر دا اور بات سننا امام کائنات طبیب کبریاء محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے سرکار مدینہ نے پروانے آج تینوں قرآن یادے بیجا تیری گل بن جائے گی آویخ ذرا سرکار دا نکاح کرن لگے نے تے تو دسی نبی پاک نے کنی وری قبول آکھے ہے ایتھے تنہ تیجے پکے نے ساڑھے ورگا جڑا ایک وری آکھے ہو نکاح ہی پڑھا نہیں سکتا کہتے نکاح ہی غلط ہو گیا اور غلطیاں تسی کرو تے تھوپ دوجیاں تے دے وہ امام کائنات طبیب کبریاء محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث سن دے جانا نبی پاک نے دا نکاح کیتا ہے سرکار نے پروانے اے جڑیاں صورتاں تینوں یاد نے اے صورتاں اپنی بیوی نو یاد کرا دیویں ایو تیرا حق مار بن جائے گا نبی پاک نے جا لے جا اے تیری بیوی ہے نبی پاک نے آکھیا حق مارے انہوں صورتاں یاد کراویں یہ تیری بیوی ہے اتھے کنی وری قبول آکھی اور جن دی شادی ہوئی انہیں کو کنی وری قبول آکھیا دکھاؤ نا ذرا میں یا تسی دلیل پیش کرو کنی وری آکھیا انہیں اچھا ان دی پتہ کی مثال ہے اے جڑا ساڑھے آنکھ چل دے نا مجھ یہ نا مجھ کنے دی مل دی 2 لاکھ دی 2.5 دی اچھا میں کسے بزرگ نو دیواں مجھ بابا جی دونوں 2 لاکھ مجھ دیتی تو سودا پکا ہو گیا کہ نہیں زبان ہی ہوندی ہے نا اچھا جدو جو میں انہوں کہا کہ 2 لاکھ سے مجھ دے دیتی نا کوئی شک شبہ تو نہیں تو کیا ہے ضروری ہے کہ میں آکھاں بابا جی دونوں 2 لاکھ مجھ دیتی وہ اگو آکھے میں 2 لاکھ قبول کیتی تو پھر دسو نا میں نے کہا کہ پاگل بندہ نہیں لگا جو دے دیتی تھے دے دیتی انہیں تے فرض ہے کو آکے کہ 2 لاکھ قبول کیتی اتھے اللہ دے بندے ہو نکاح گواہ بیٹھے نے پیو بیٹھا ہے وہ پڑھانا لا بیٹھا ہے نکاح ہو گئے خطبہ مسنونہ تے مسنونہ ہے تے میں تانا پا جی گسا نہ کرا جی ہاتھ ہولا رکھو کہ ساڑھ رنگا نو بھی پڑھان دی واری آ رہی جی ساڑھ رنگا ایک بار آکھنا سانو کنے پڑھان دینا انہوں نے مولوی طرح نکاح ہی غلط ہے تو 3 واری کو نہیں آکھ خیر جڑی بات میں کر رہے ہیں ذرا توجہ کرو امام کائنات طبیب کبریاء محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابہ دا تذکرہ پہ کرنا
کوئی بھی کم کردے سی پوچھدے ضرور دن اے عقبہ دا نکاح غلط ہویا ہے سرکار مدینے دے اندر تے مکے دے اندر انہیں 300 میل سفر کیتا ہے ایک مسئلہ پوچھن دی خاطر 300 میل سفر کیتا ہے 300 میل جانا تے 300 میل واپس آنا یعنی کل 600 میل سفر کیتا ہے پر پسلا سرکار مدینہ نو جا پوچھے اب بھائی محسن ساتھیاں نے رونق لائی تو ماشاءاللہ پھر بھی بڑے ماشاءاللہ ساتھی آئے اللہ اور رونق اضافہ فرمائے اللہ انہوں نے محنت قبول فرمائے بڑا دل خوش ہو رہا ہے بھی اے جے پنڈ دے اندر مڑے جی گرمی دے اندر بہنا سیکا ہی سیکا اے اللہ دے رسول دی محبت ہی بندے نو بہا سکتی ہے نا اللہ بھائی محسن صاحب دی محنت قبول فرمائے جماعتی احباب دی محنت قبول فرمائے اللہ کہ تسی آپ آئے ہیں نا میں آیا کتوں لاہوروں تسی ایتھوں پنڈاں چوں کنا کو سفر کیتا پر اس بندے جنہ سفر اسی پھر بھی نہیں کیتا انہیں ایک حدیث لی سفر کیتا تو انہوں تو ایتھے کنیاں مولویاں سنا جانیاں ایک حدیث لی اس 600 میل پھر گیا کتے او مکے تو مدینے او پہاڑاں والا راہ سوکھا راہ سی ہن تے سڑکاں بنیاں آ جڑے ساڈے بیلی حج عمرہ کرن جاندے نے او مکیوں جدوں مدینے لے جاندے نے تے اے سی گڈیاں تے لے جاندے اور انہاں دے اے سی بھی بڑے ٹائٹ نے پاکستانی گڈیاں طرح تھکے اے سی کوئی نہیں اون دے وچ بیٹھے اے جننے جاندے نے نبی پاک دے چاہن والے تے مسے 1.5 گھنٹہ کڈدے نے 1.5 گڈی وچ بیٹھے ہے مدینہ شریف نہیں آیا میں تیریاں کی کھچاں پیڑ کر دیا بھی گڈی تے جان دیا مدینہ شریف نہیں آیا مدینہ چوک کے تیرے کول لے آئیے آ بندے نے ویکھنا جنہیں 600 میل سفر کیتے اور تو اے سی والی گڈی تے بیٹھا 1.5 گھنٹہ آیا تے مدینہ نہیں آیا اپنا بھی حوصلہ ویکھ ذرا اس بندے دا بھی دے ایک مسئلے دی خاطر لیکن ان دا مسئلہ غلط ہویا انہیں آکے سرکار نو پوچھاں گا ضرور پھر پتہ لگے حضرت توجہ کرنا صحیح بخاری امام کائنات طبیب کبریاء محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پروانہ 300 میل سفر کرن تو بعد سرکار مدینہ دی خدمت اقدس سے پہنچے اور جا کے عرض پہ کرد ہے اور کوئسچن پہ کرد ہے سوال پہ کرد ہے سوال کرن دا انداز بھی بڑا نرالا ہے آدھا سونے نبی جی اس بندے دے بارے توڑا کی خیال ہے جس بندے نے لا علمی دے اندر ایسی عورت نہ نکاح کیتا ہوئے جڑی رشتے سے رضائی بہن لگ دی ہوئے نبی پاک نے جدوں دا کوئسچن سنے ہیں نبی پاک نے کرے دیا نہیں پھروڑیا نہیں اللہ دے نبی نے 2 ٹوک جواب دیتا ہے اور 300 میل دا جواب سرکار مدینہ نے 3 لفظہ سے دے چھڑے ہیں سرکار آنے نے کیف وقد قیلا اللہ دے نبی آنے نے جدو پتہ لگ گیا پھر سوال کیسا اے بندہ 300 میل واپس مکے آیا ہے اس عورت نو طلاق دے چھڑیے انہیں اگے نکاح کر لیا پتہ لگا کہ صحابہ نبی پاک نو پوچھ دے ضرور سی تے ساڑھے ہاں پوچھن والا ہی تے رولا ساڑھے تے جنہیں مرضی عمل غلط ہوں تے اسی پوچھن والی کفیت چی نہیں ہوندے کیونکہ ساڑھی دین نال اٹیچمنٹ نہیں دین نال تعلق نہیں دعا کرو اللہ دین نال محبت فرمائے اللہ ساڑھے اندر بھی صحابہ جیسا جذبہ پیدا فرمائے اور صحابہ وہ تے اپنی مرضی کر دی نہیں صحابہ اکرام لیکن اسی لوگ تو ماشاءاللہ بے لگام گھوڑے ہیں جو ساڑھے دل چاہے جو ساڑھے من چاہے تو دل چاہے کرو نا حضرت توجہ فرمانا ابو داؤد ترمذی نسائی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آخری بات کرانگا حضرت توجہ کرنا نبی پاک دا صحابی عبداللہ بن مسعود رضی اللہ انہوں کو ایک قبیلے دے لوگ آئے حضرت علقمہ آندے نے انہوں نے آکے مسئلہ پوچھا آندے نے حضرت جی ساڑا مسئلہ حل کرو بڑا پھسیا پہ انہوں نے کہا مسئلہ کی ہے آندے نے مسئلہ ہے کہ ساڑی قبیلے دا جوان انہیں شادی کی تھی کڑی نہ حکمار مقرر کو نہیں ہویا سی اجے انہوں ہم بستری بھی نہیں کی تھی خلوت سے بھی نہیں گیا تو منڈا فوت ہو گیا ہونو کڑی دے بارے دسو کی حکم مسئلہ کنوں پوچھے
अब्दुल्ला बिन मसूद। आपां ते माशाअल्लाह सारे ही मुफ्ती हैं, तुसीं मेरे नाल बहुते पढ़े जे जेड़े थल्ले बैठे। हुण ते हर बंदा ही मुफ्ती नल गया। WhatsApp दी दुनिया है, इन्हां दा मसला तां किन्ना चिर हल नहीं होया। पाकिस्तान च हुण इन्नी देर मसला अड़ सकदा, इधर WhatsApp दे मसले बहुत 7 मुफ्तियां दे फतवे आउंदे ने, किहड़ा चंगा लगदा रख लो भाई। फतवे आउंदे ने कि किसे दा माइंड कोई, किसे दा माइंड कोई। इन्ने को फतवे आए ने कि तुसी जिंदा जेड़े दिमाग नूं जेड़ा अपील करदा ओ ले लो, आ फतवा तू ले ला, आ ले लो। सही क्या है? और बात सुनना, इमाम कायनात तबीबे किबरिया मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दा परवाना की आंदा है। हजरत अब्दुल्ला बिन मसूद नू मसला पूछया। अब्दुल्ला बिन मसूद कौन बंदे ने? अबू मूसा अशरी रज़ी अल्लाह तआला अन्हु आंदे ने कि जदों को सानू मसला पुछदा सी, असीं आंदे सा जदों तक साडे अंदर अब्दुल्ला बिन मसूद जैसा आलिम मौजूद है, सानू मसला ना पूछया करो, उन्हां नू पूछया करो। और अज उन्हां ने उन्हां नू मसला पूछया दा मा सुइल तुमुन ज़ुफारक रसूल अशद्द अलैया मिन हादिही। आंदा जदों तो सरकारे मदीना दुनिया छड़ के गए ने, अज जड़ा मसला तुसा मैनू पूछया है बड़ा औखा मसला पूछया है, बड़ा सख्त ते बड़ा गंभीर मसला पूछया है। आंदे ने अल्लाह दे बंदेओ तुहाडा मसला सुन के मैं कहना फातू गैरी, ए मसला मैनू नहीं आउंदा, किसे होर नू पूछ लो। अब्दुल्ला बिन मसूद आंदे ने भाई मैनू हुण साडे पाकिस्तान च तो मेरे रंगा कंन टुटा मौलवी भी नहीं, उन्हें आखना भी मैनू नहीं आउंदा, उन्होंने एवें रत्ते रमान लई फिरना जे तैनूं मसला ही नहीं आउंदा। वो आंदे ने फातू गैरी, ओ भाजी ये मसला मैनू नहीं आंदा। वो सारे हैरान हो गए भी हुण हदीस से आंदा है वो बंदे महीना खज्जल खराब, साढ़े ते 5 मिनटां च फतवे आ जांदे, महीना महीने तो बाद आके अब्दुल्ला बिन मसूद नूं आंदे ने हजरत जी, हालांकि वो सहाबा दा दौर आंदे ने हजरत जी इन्ने खज्जल खराब हो गए, साडा तो मसला हल नहीं हुण तुहाडे तो वड्डा साडे च किहड़ा आलिम, दसो असीं किन्नू पुछीए, दसो असीं मसला पुछीए किन्नू, साडा मसला कौन हल करेगा? अब्दुल्ला बिन मसूद सुन के आंदे ने अल्लाह दे बंदे फिर इंज करो, मैनू ना तुसी कुछ टाइम दियो, मैनू कुछ टाइम दियो। और फिर की आंदे ने इमाम कायनात तबीबे किबरिया मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दा परवाना आंदा है। अब्दुल्ला बिन मसूद आंदे ने कि मैं कुछ रिसर्च करांगा, कुछ तहकीक करांगा, कुछ मैं जनाब मसले ते गौर करांगा, तफक्कुर करांगा, तदब्बर करांगा। आंदे ने इंज समझो फा इन काना सवाबन, अगर मेरा मसला ठीक होया ते मेरे अल्लाह दा करम होएगा, अगर मेरा मसला गलत हो गया ते ए शैतान दी तरफों ते मेरी तरफों गलती होएगी। आंदे ने जे मसला ठीक हो गया ते फिर मेरी खूबी नहीं, फिर इंज समझा दे मेरे मौला दा करम हो गया। अच्छा मेरे रंगे बंदे को कोई बंदा तुहाडी ते गल नहीं करदा, नेक लोग जे किते गुस्सा ना करो, मेरे रंगे बंदे को पूछे मसला तो मैनू आउंदा कोई नहीं ते मैं एवें हवा च तीर छड़ दिता। कदी कदी इंज ही हुंदा ना, क्योंकि मेरी इंसल्ट ना हो जाए। अच्छा छड्या तो हवा च, फिर उन्हें किसी वड्डे उस्ताद मेरे को पूछया, वो कुदरती जड़ा मैं तीर च हवा च तीर छड्या सी, मसला उंज ही हो गया। उन्होंने ना मसला पूछा दे मौलवी जी असी फलाने शेख नूं मसला पूछया जिवें तुसां दस्सिओ मसला उवें ही है। अच्छा इन्हें फिर ये नहीं सजदे च पिया कि अल्लाह ने मेरी अकल च सही पाया, उतों आख वेखे तुहानूं मैं कहा सी कि नहीं, उदों शुक्र कर के लित्तरां दा प्रोग्राम नहीं बनया, कहा सी कि नहीं कि तूं अल्लाह दा शुक्र कर कि मैं जिहड़ा मसला दस्सिया कुदरती सही हो गया, भी टोच लाया सी लग गया, उते अल्लाह दा शुक्र करना चाहिए। इत्थे हर बंदा इत्थे दुआ है ना, कोई कहेगा मौलवी जी दुआ कर दे, मौलवी जी दुआ मुंडे दी दुआ कर दे। अच्छा मुंडा तो रब ने देना ही हुंदा, वो मुंडा उन्होंने दे दिता अल्लाह ने, तो फिर उन्हें मौलवी जी उदों तुहानूं दुआ दा क्या सी मुंडा होया, आंदा वेखे अगे भी मैं 2-3 ली कीती, एवें मुंडे ही हुंदे ने, तू घड़ घड़ के रखे ने मुंडे देना भी तू शुक्र कर अल्लाह ने। बल्कि राजी होना चाहिए कि मौला अर्श वालिया तू साडे रंगे गुनाहगारां दी भी सुन लेना, अल्लाह तू साडे रंगियां दी भी मन जाना
کہ میں آخیا اللہ نو پتر دے دے تو دے چھڈیا میں تو سجدہ کرنا چاہیے سجدہ شکر کرنا چاہیے کہ مولا ساڈے رنگے گناہگاراں دی بھی مانی لیکن سانو الٹی پھرکی جڑی ہوندی جی میں عبداللہ بن حضرت ابو ہریرہ نے آکھیا سی نا کہ اللہ دے نبی جی اے میری ماں لی دعا کرو اے بڑی ایویاں ہویاں گلاں کردے نا علماء کولوں سنتے رہندے ہو خیر ابو ہریرہ گئے ماں نو اللہ نے ہدایت دتی تے آگے کی آندے اللہ دے نبی جی تہاڈی دعا قبول ہو گئی اللہ نے ہدایت دے دی تو نبی پاک نے کی کیا کہا نا ابو ہریرہ تعریف اس اللہ دیئے جن نے تیری ماں نو ہدایت دی تو ساڈے رنگے تھے کہ پیر دی دعا سدھی جی لگ جاندہ ویکھے پھر ساڈی دعا دا کمال انہاں لوگاں نے اپنی عقل دا علاج کرانا چاہیے تو خیر امام کائنات طبیب کبریاء محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے پروانے نے مسئلہ تیر سرجگی کی اور آنے نے اللہ دے بنیو اے مسئلہ جو میں نو سمجھ آیا ہے اے جڑا لڑکا فوت ہویا ہے ان دی بیوی نو حق مار بھی ملے گا جڑا قبیلے دیاں دجیاں عورتاں نو ملے ہے اور اپنے خامن دی عدت بھی گزارے گی اور پھر انہوں جناب وراثت چویں حصہ ملے گا جدوں عبداللہ بن مسعود نے مسئلہ پیش کیتا ہے قبیلہ اشجع دے لوگ کھڑے ہو گئے نے آنے نے حضرت جی تو ساتھ مسئلہ اومیں دسے آئے جویں سرکار مدینہ نے دسے آسی کہ ساڑھے قبیلے دیوے عورت مروہ بنت واسق دا مسئلہ نبی پاک دے کول گیا سی اندہ بھی خامد انجی فوت ہویا سی تے سرکار مدینہ نے مسئلہ انج دسے آئے فبارکی عبداللہ فرحہ فرحتن یوم ایدن عبداللہ بن مسعود اس دن اننے خوش حدیث سے ہوندہ کہ اسلام لے ان تو بعد عبداللہ بن مسعود نو کسے نہ خوش کدی نہیں سی ویکھیا جڑے اس دن خوش ہوئے نے کہ میرا مسئلہ سرکار دی حدیث دے مطابق ہو گیا ان دا ساڑھے مسئلے ساڑھیاں عقلاں دے مطابق جے ہو جا مولوی ہو جا فتوے جڑا جدر مرضی لائی جا کسی تو میں عرض کر رہے ہیں کہ صحابہ کوئی بھی کم کر دے سی سرکار نو پوچھ دے ضرور سی تو دعا کرو اللہ مینو دے تو انہوں ہی پوچھن دی توفیق عطا فرمائے اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم مسار مسار